اس منگی ہوئی چیز دے دیندا پیر اپنی مریداں کو منگدا اپنی آنکھوں مریداں کو منگدا او اس نے دے دین اللہ دے نبی اللہ کو منگ دیں اللہ انہوں بولو دے دیندا بند کرتا اس ساری کائنات ایک ہستی آمنہ دے لال دی صلی اللہ ایک کو ہستی میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اللہ میرے نبی بن منگے دے دینا کو گال کو سمجھے ہو ہر کوئی منگدا ہے منگن تو بعد جس کولو منگدا ہے او اس نو دے دیندا اللہ دے نبی اللہ کولو آکھو منگ دینے اللہ منگن تو بعد انہوں دے دیندا ایک میرا نبی اتنی شان آلائے کہ او ستا پیا ہوندا تو بن منگے اللہ عطا کر دیتا میں تو مثال دیندا ایک اللہ دا نبی ہے تے اولو العظم پیغمبر اچھے درجے دا نبی ہے 5 پیغمبر نے اولو العظم کتنے 5 حضرت نوح علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام حضرت محمد الرسول اللہ صلی اللہ ایک 5 پیغمبر اولو العظم پیغمبر نے سارے نبیاں بچوں انہاں 5 دا درجہ باقی نبیاں دی بنسبت اچھا ہے انہا اولو العظم پیغمبران بچوں ایک پیغمبر ہے او آندہ پیا مدین تو سمجھ گئے اس مدین تو آ رہا مصر آلے پاسے جا رہا رستے وچ اس دی اہلیہ بیوی اس دے نال ہے ریوڑ اس دے نال ہے تے سردی دا موسم ہے او تک دے پہاڑ آلے پاسے اگ بلدی پئی او گھر آلے میں آگدہ ان کو سو تساں ٹھہرو انی آنست نارا اے اب سر تو نارا آنستو بمانے اب سر تو او میں اگ دیکھدا پیا میں اتھے بیندا اتھے بن کے میں کے کرسا 2 کم کرے سا ایک اگ دی چنگاری لیا سا بے قابا سین ایک چنگاری کوئلہ لیا سا جلدہ ہویا سردی تستلون قرآن آیا اساں اگ بال کے سیک لیساں اس دور وچ لوگ چک ماک دا پتھر ہوندائی تساں کدے ویکھے آئے تبدیلی دے دور وچ آئے ہو نا سن ویکھے نے او چک ماک دے پتھر نال اگ بلیندے ہوندے او کم نہیں کر رہا حضرت فرمیندے میں اتھو بے قابا سی ایک چنگاری لیا سا اے اگ بال سا تستلون
سیک لیساں سردی واسطے تے دوجا او اجد علی النار ہدا اتھے کوئی جتھے اگ بلدی پئی ہوئے کوئی بالا نالا بھی ہوندا کہ نہیں اتھے آگ بلدی پئیے کوئی بالا نالا ہو سی میں اس کو لو مصر دا راہ پوچھا سا انہاں ٹھہرایا خود اگ والے پاسے گئے اتھے دے پہنچے اللہ دی شان او قریب بیندن او اگ پچھا توڑ بیندی او پچھا ہٹ دن تا اگ اگا لگی آندی ہے اے اس کشمکش حیرانگی دے عالم شش در کھلوتے کی ماجرہ میں مسافر سفر کر رہا اے میرے نال کی ماجرہ بن گیا عالم حیرانگی وچ حضرت شش در کھلوتے آواز آندی ہے نودی یا موسیٰ انی انا ربک فاخلع علیک انک بالواد المقدس طوی وانا اخترتک فاستمع لما یوحی اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی اقم الصلاۃ لذکری آواز آئیے نودیا یا موسیٰ چاروں طرفوں آواز پیامدی ہر سمت تو آواز پیامدی ہے کیوں اس واسطے کہ آواز دے منالا جی اللہ تے اللہ جہتا کو لو پاک اللہ سمتا کو لو اچھا آکھو اللہ پاک نہیں اللہ جہتا کو لو پاک اللہ سمتا کو لو پاک تا اللہ دی آواز ہر پاسوان دی پئیے یا انج چتا بیر کرو مولویانہ زبان اللہ دی آواز بے کیف آ رہی ہے بے کیف آواز پیام دیئے ہاں موسیٰ علیہ السلام اگ لین واسطے کھلوتے نے اللہ پاکا دن اگ وگ کوئی نہیں انی انا ربک میں تیرا پروردگاراں میرے کلیم میں تن چن لیا ہے وَأَنَا اخْتَرْتُكَ میں تن چن لیا ہے منتخب کر لیا ہے کس واسطے نبوت واسطے رسالت واسطے چن لیا ہے ہن کیڑا کام کر ہن کن لا توجہ نال میری گفتگو سن تے میرا کلام سن میں تن پیغام دے من لگا اننی انا اللہ میں تیرا اللہ با سن لا الہ الا انا میرے سوا کوئی الہ ذرا زور نہ لاکھو میرے سوا الہ کوئی نہیں اے میری گل سن میرا کلیم پیغمبر پھر ون بن کے نماز نو قائم کریں میری یاداں دے واسطے پیغام مل گیا مسلمانوں میرے بھائیو بزرگو اللہ دا کلیم اگ لین گیا اس دی عطا بن گئی پیغمبری عطا کر دیتی اے نبی بن گیا وہی آ گئی پہلا پیغام مل گیا لا الہ الا
آنا لا الہ الا آنا پہلا پیغام مل گیا، اللہ نے پیغام دے دیتا۔ ہن اللہ پاک فرمائیں میرا کلیم پیغمبر ہن انج کر جا، ہن ویندا پیا ہے مصر والے پاسے، تے مصر وچ ایک بادشاہ رہندا ہے جس دا نام جی اس سے دے گھر پل کے آئے موسیٰ علیہ السلام تقریباً 30 سال، کتنے 30 سال موسیٰ علیہ السلام فرعون دے گھر پل دے رہنے، فرعون دے خرچے تے پل دے رہنے، فرعون دے گھر وچ رہنے، شہزادہ بن کے رہنے، بادشاہ دے صاحبزادے کہلواندے ہیں، شہزادیاں دی طرح زندگی گزری کھلوتی ہے۔ اللہ فرمایا بنج اس سے کول بنج، او دن اے زمین دے اتے رہندا ہے، میری زمین تے رہندا ہے، میرے آسمان دے چھت تھلے رہندا ہے، میرا دتا ہویا رزق کھاندا ہے، نہریاں چلدیاں ہویا نہراں دا پانی پیندا ہے، میں اس نے دنیا دی اقتدار دتا ہے، میں اس نے دنیا دی دولت دتی ہے، میں اس نے بادشاہی دتی ہے، لیکن کم بخت ایڈا ہے کہ میرے مقابلے وچ کھلوتا ہویا، میرے مقابلے چ انا ربکم الاعلی دے دعوے کیتی کھلوتا ہے۔ بانج میرا کلیم پیغمبر اے میرا جڑا تن پیغام ملے لا الہ الا انا، اے پیغام لے کے بانج ذرا اس دے دربار وچ اس نو بن کے اے پیغام سناونا ہے، اذهب الى فرعون انه طغى، جا اس دے کول بن کے میرا پیغام سنا، او آکڑیا کھلوتا ہے، تکبر چایا کھلوتا ہے، سرکشی کیتی کھلوتا ہے، بغاوت کیتی کھلوتا ہے، باغی بنا کھلوتا ہے، بنج ذرا اس نو بن کے میرا پیغام سنا۔ تساں کی آدھو باغی نو مار سکو، یاد ہے نا، تے اللہ کے یاد ہے انہو طغا، بغاوت تکیتی کھلوتا ہے، پر بنج میرا کلیم اس نو من کے میرا مسئلہ تا سنا۔ فقولا له قولا لینا لعله يتذکر او یخشا، ایک گل میں جنہی کردہ پہ آنا خیال کرائے، انتہا پسندی ٹھیک جی تو سن تا سلام ہی چھوڑ دیں دے، چھوڑ دیں دے اس طرح تا دین نہیں۔ اذهب الى فرعون انه طغى، ہن میں اپنی گل تے عمل لگا، جڑی گل تہاڈے نال کرنی ہے۔ اللہ دا نبی منگدا ہے تے اللہ دے دیندا ہے، اللہ دا نبی منگن لگا ہے، اللہ دا پیغمبر فرماندا ہے میرے پالن ہارا میں ویندا کہاں اس نو من کے تیرا مسئلہ سناون، تیری وحدت دا پیغام سناون، لا الہ الا اللہ دی صدا میں اس دے دربار وچ لاون تا ویندا ماں، پر اس تے بنن تو پہلے میرا بنن وچ انکار کوئی نہیں، میں ضرور بنن واسطے تیار ہاں، پر اس تو پہلے میری تیرے دربار وچ درخواست میں تیرے کول کچھ منگدا ماں، او منگدا ماں او میں دے دے تے میں بس اس دے دربار وچ ویندا ماں۔ ہن اللہ دا نبی منگن لگ گئے اللہ دے کولو، اے منگدا ہے تے اللہ چاکھو اے منگدا ہے تے اللہ اس نو دے دیندا ہے۔ ہن بنجنا دربار فرعون وچ بنجن تو پہلے اللہ دے دربار وچ درخواست پہ پیش کرندا ہے تے تہانوں بھی سبق سکھایا جا رہا، سبق سکھایا جا رہا ہے کہ کہیں بننا ہوے کسے نال دین دی گل کرنی ہوے تا اس تے بنجن تے پہلے کس نال رابطہ کر لیا کرو، کس دے نال؟ اللہ دے نال رابطہ کیتیا کرو، اس واسطے کہ اے جڑا دل اے کس دے قبضے وچ، اے اللہ دے قبضے وچ، تا نبی کریم سارے پڑھو میرے بھائی صلی اللہ علیہ وسلم اللہ دے سامنے کھلو کے کیا دن اللہم یا مقلب القلوب ثبت
ثبت قلبی علی دینک، اللہ نو پیا دین اللہ میرے دل نو پھیرے تے ثابت قدم رکھے اپنے دین دے اوتے۔ اے دلاں دا مالک کون ہے؟ او جنے بنجن لگے ایک غزوے تے آپ قرآن اندازی پہ کریں دن نا عائشہ صدیقہ دا نکلدا پیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دل مقدس وچ بھی اے میرے سفر وچ میری رفیقہ حیات جیڑی میرے نال ہوے او عائشہ ہوے، ہاں جی تے لیکن انصاف تے عدل پیا ہوندا، اعتدال پیا ہوندا ہے، جی پورا سٹیا جا رہا اس دا نا نکلیا گھن ویسا تے اللہ نو کے پیا دن میرے پالن ہارا میرا دل جی میری چکے محبت کے انداز غیر اختیاری طور اختیاری نہیں غیر اختیاری طور تے عائشہ لے پاسے ڈل ویندی میرے مولا، لیکن میں ملامت نہ پیا کرے فی ما لا املکو، مولا میں جس چیز دا مالک نہ تے جے میں کم کر بیٹھا تا میں ملامت نہ پیا کرے، دل میرے اختیار کس دے اختیار اللہ دے اختیار اللہ دا کلیم پیغمبر بنجن لگ گئے، اللہ نو کے پیادا مولا بہندہ کہاں میں، لیکن میں بنجن تو پہلے تیرے دربار درخواست پہ پیش کرندہ، سوالی بن کے کھلوتا تیرے دروازے دا، مانگت بن کے کھلوتا تیرے دروازے دا، میں سوالیاں تے سوالی نو خیر عطا کر دے۔ حضرت موسیٰ علیہ السلام ان بنجن تو پہلے اللہ کو سوال پہ کریں دن منگ دے پیمن میرے بھائیوں تے کیا دن رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری واشرکہ فی امری کی نسبحک کثیرا ونذکرک کثیرا انک کنت بنا بصیرا قال قد اوتیت سؤلک یا موسیٰ۔ اللہ نو کے پیادن میرے پالن ہارا رب شرح لی صدری، اللہ میرے سینے نو کھول دے، میرے سینے کی انقباض پیدا ہو ویندا، طبیعت جلالی طبیعت ہوئے، اگو کوئی سوال کر بوے تا بندے دے سینے کی انقباض پیدا ہو ویندا، قبض قسم دی پیدا ہو ویندی ہے تے اللہ دے کلیم فرمان دے جے سینیاں وچ انقباض پیدا ہو بندے میرے پالن ہارا میں اپنے سینے دا انقباض دور کرن دی طاقت نہ رکھیندا، میرے سینے انقباض ہو بندے تب اس انقباض نو دور کرنا لا کون رب شرح لی صدری ویسر لی امری، میرے پالن ہارا اے جڑا تبلیغ توحید دا معاملہ ہے بڑا اوکھا معاملہ ہے، بڑا کھٹن معاملہ ہے، اے دا بڑا مشکل ترین معاملہ ہے، مولا تے مشکلاں نو حل کرنا لا آہستہ آکھو اور آہستہ آکھو اللہ اکبر اللہ اکبر۔ یہ تو میں کیوں آکھا آہستہ آکھو، بعض بندے ہوندے نا وہ اپٹھی چال چل دے، میں سمجھا شاید شاہ صدر دین تے قرب و جواد والے بھی سیدھی گل آکھو تے نہ منن تے پٹھی آکھا تے شاید من لمن۔ وہ ایک بندہ آئی نا اس دی پرانے دور دی گل ہے، نئے جدید دور دی گل نہ پہ کردا، پرانے دور وچ نالے واندے ہوندے بارشی پانی ہوندا ہی تے عورتاں کپڑے دھون ویندیاں ہوندیاں اوتھے، تواڈے علاقے وچ ہوندا ہی بات تے ہکو جیاں کہ تو کسی آ کے دسیا بس تیری جڑی زنانی ہائی نا عورت اس دا پیر پھسلئی تے پانی چ ڈٹھی تے پانی لڑا کے اس نو لے گئی، او آیا اتھے پتن تے دیکھیا کپڑے پہن تے عورت کوئی نہیں، تو او پانی باندھا پیا اے مغرب والی سائڈ تے او مشرق والے پاسے ٹر پیا،
کسی پوچھیا سیانے بندے لالا خیر ہے کنے ویندا ہے؟ اس آکھیا یار میری زال ہائی آئی او بیچاری گر گئی ہے تے او مر گئی تے پانی اس نو لے کے ٹر گیا اکھے پانی تے اتے ویندا تے تو اتے ویندا پیا اس آکھیا زندگی سیدھا کام کوئی نہ اس کیتا ہے میں سمجھا مرن تو بعد پٹھی ٹری اس رب شرح لی صدری ویسر لی امری اللہ میرے اس معاملے میں کیڑا معاملہ ہے او معاملہ ہے مسلمانوں تبلیغ توحید دا کیڑا معاملہ ہے اوکھا مسئلہ سوکھا نہیں ہے بڑا اوکھا مسئلہ ہے بڑا اوکھا مسئلہ ہے پیغمبران دی پوری سیرت پڑھ لو پیغمبران دی حضرت نوح علیہ السلام پہ بیان کریں دن 950 سال پہ بیان کریں دن تے بیان بھی کس طرح پہ کریں دن رب انی دعوت قومی لیلا و نہارا فلم یجدہم دعائی الا فرارا ثم انی دعوتهم جہارا ثم انی اعلنت لهم واسررت لهم اسرارا مولا میں ہر حرف استعمال کیتے انہاں تیرے مسئلے نو سنا مندا پر اے جتنا میں بیان کریندا فرارا فرارا اے نسدے ویندن آوازاں کسی ویندن میرے نال تانو تشمید کم پہ کریندن تے 9.5 صدیاں کتنیاں اللہ دی قسم اس دور جے گنن بو تا بندے دے دندن پسینہ آویندا اتنا لمبا تے انج بھی نہیں کہ جمعے والے دن پہ خطاب ہوندا یا سال تو بعد شاہ صدر دی ہندا جلسہ پہ ہوندا نہیں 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 دعوت قومی لیلا و نہارا اللہ میں اس مسئلے دے بیان کرنے چ اپنا رات دن ہک کر چھوڑا اے نہیں ویکھیا دیو نکلدا پیا ہے غروب ہوندا پیا ہے آندا پیا ہے بیندا پیا ہے دوپہر پہ ہوندے دل ہاتھ کیڑے پاسے سورج کھلوتا ہے رات چھا گئی ہے اندھیرے چھا گئے میرے مولا میں نہیں ویکھیا اے مسیح تے آیا ہے میں نہیں ویکھیا صنعتکار ہے اے کاشتکار ہے اے تاجر ہے اے زمیندار ہے جتھے کوئی آئی میں اس دے کول گیوں ونج کے میں اس نو گل سنائی او میرے بھائیو ان قوم اعبد اللہ ما لکم من الہ غیرو ایک اللہ دی عبادت کرو اس تو سوا تہاڈا الہ میں سنایا میرے مولا لیلا و نہارا ایڈا اوکھا کم میں 950 سال پہ گزر دن تے بات قوم کے آکھ دیئے حضرت نوح علیہ السلام نے الیاذ باللہ الیاذ باللہ الیاذ باللہ پاگل ہو گئے سوکھا کم میں اے مسئلہ توحید بیان کرنا سوکھا کم ہے دیکھو اللہ دا کلیم ہے تے اللہ نو کے پیاد ہے ویسر امری مولا اے تبلیغ توحید والا معاملہ میرے واسطے آسان کر دے اس واسطے کہ ساریاں مشکلاں نو آسان کرن والا کون ہے اور میرے بھائیوں نبی مشکل آ ونجے تو اپنی مشکل کشائی نہیں کر سکتا اور کیڑی ہستی ہے جڑا کسے دی مشکل کشائی کر لوے اللہ دا پیغمبر مشکل آ ونجے خود نبی اکرم صلی اللہ علیہ وسلم اللہ دے سامنے ہاتھ جوڑی کھلے تن تے کیا دن اللہم لا سہلا الا ما جعلتہ سہلا او میرے پالنہارا کہ تو آسان نہ کریں تبت کوئی کم آسان نہیں ہو سکتا آسانیاں کرنا لا تو میں مشکلوں حل کرنا لا تو میں سارے کائنات دا مشکل کشا ذرا اچا کھو سارے دا مشکل کشا نبیاں دا مشکل کشا صحابہ دا مشکل کشا ولی دا مشکل کشا علی دا مشکل کشا سارے دا ہوا موسیٰ علیہ السلام تا تکر خاص پہ کریں دن وَيَسِّرْ لِي أَمْرِي
واحلل عقدۃ من لسانی، میرے پالن ہارا میری زبان دے عقدے تے گرا کھول دے، لکنتاں زبان دے اندر فصاحت نہیں پئی آندی، او انج نہ ہوے جویں قرآن چاہندا ہے۔ فرعون آکھن لگا اپنے مصر دے درباریاں نوں اس دے پیچھے پے ویندے ہو، بلا یکاد یبینو، او اے جے جڑا اپنے اظہار ما فی الضمیر بھی نہیں کر سکدا، اس دی زبان وچ لکنت بولن جوگا کوئی نہیں، اس دے پیچھے پے ویندے ہو۔ فرعون لوگاں نوں تانے دے کے آکھدا ہوندا اے، تا موسیٰ علیہ السلام فرماندے واحلل عقدۃ من لسانی، میرے پالن ہارا میری زبان وچ گرائے، اس نوں تو آپ کھول دے۔ معلوم ہویا زبان وچ لکنت ہوے، نبی دی ذات ہوے تے کھولن والا کون ہے؟ جی کہ تیریاں میریاں درباراں تے کیوں کھلدیاں؟ اللہ ہدایت نصیب، اللہ ہدایت نصیب فرمائے۔ اچھی آمین آکھو، اوے ڈڈو آمین آکھو۔ ہاں اللہ اللہ نہ تیرے میرے اختیار وچ نہ کسی اور دے اختیار وچ، کسی دے اختیار وچ کوئی نہیں۔ میرا نبی اپنے چاچے نوں آکھدا نہیں پیا کلمہ پڑھ لے، آکھدا پیا کہ نہیں پڑھیا تے بلال نوں حبش تو بلا کے کلمہ نصیب کر دتا، تے تیرے میرے اختیار دی گل نہیں، لیکن آخر او بھی تے آدم دا پتر تے ہے کہ نہیں؟ اوہ حضرت آدم دا بیٹا ہے یا نہیں؟ میرا دل کا دکھ دا، میرا دل کا دکھ دا، اللہ کرے کوئی بھی آدم دا پتر جہنم وچ نہ منجے۔ آکھو تے اللہ ہدایت دے چاہتا چاچے نوں کیڑی تکلیف ہے؟ دے چاہ کسے نوں، اختیار کس دا؟ اللہ دا اختیار ہے۔ تیرا میرا کام ہے منگنا۔ میرے نبی نوں لوگ طائف پتھر مارے کہ نہیں، زخمی ہویا کہ نہیں؟ سن میرا چاچا، زخمی میرا پیغمبر، جتیاں پیرے کھود گئیاں، لہو خون نکلا، میرے نبی دی جوتیاں چپک گئیاں، تو میرا نبی بیت اللہ وچ پہنچیا، منتظم تے آیا تے رو کے کی آکھدا میرے پالن ہارا، انہاں دے دکھاں دا ستایا ہویا، انہاں دے تکلیف دتا ہویا، تے تیرے دروازے تے آ بنیاں تے دکھاں نال چور ہوواں، تکلیفاں نال میں مصیبتاں دے پہاڑ جھیل کے آندا پہ ہوواں، تے دکھ دی وجہ تو کر کے اگر کدے بد دعا نکل بنجے قبول نہ کر، فرض میرا تیرا کہ دعا کر، اللہ اس نو ہدایت دے۔ اچھی آمین آکھو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اشدد بہ ازری۔ میرے پالن ہارا میں بیندا تہاں پر اس دا دربار ہے، اس دے وزیر مشیرن، اس دے ابلیاء بیٹھی ہے تے میں کلا ویسا، میں آخر اس دے دربار وچ گل کرے سن تا کم از کم ایک تا میرے نال ہووے جڑا اے گل آکھے چاہے سچ پہ آکھدا ہے، ایک تا ہووے نا۔ اس واسطے اصل ایتھے جماعت دی ضرورت ہے۔ کس دی ضرورت ہے؟ کس دی ضرورت ہے؟ جماعت دی، توحید دا کم کرن واسطے جماعت دی ضرورت ہے۔ تساں جماعتی بن سنا حضرت نے تھوڑے تھوڑے پہ دن ہاں باقی پہ دن نہ اساں تک کوئی ادھر ویسا کوئی ادھر ویسا نہ ان الذین نہ ان الذین، بس چمڑے زکاتاں کھڑل الذین۔ دیو جی وجعل لی وزیر، توجہ ہے او میرے بھائی توجہ کرو، وجعل لی وزیرا من اہلی، میرے پالن ہارا ایک میرے وچوں، اے میری اہل دے وچوں، میرے خاندان دے وچوں ایک میرا اہو جیا بنا چا۔ دوسرے مقام وچ قرآن وچ فرمایا معیات رد یصدقنی،
میرے نال ہوے میں اتھے بیان کراں مشکل کشا اللہ حاجت روا اللہ کار ساز اللہ بگڑی بنا منالا اللہ ہاں جی نال کسے دیاں سنن اللہ اچھا کھو حاضر ناظر اللہ عالم الغیب اللہ جی حاضر ناظر اللہ بگڑی بنا من اللہ سجدیاں دے لائق اللہ رکوعاں دے لائق اللہ نیازاں دے لائق اللہ منتاں دے لائق اللہ منوتیاں دے لائق اللہ چڑھاویاں دے لائق اللہ تے سورن تے سٹن دے لائق بھی اللہ میں کل کراں من کے اس دے دربار وچ میں پیغام سناواں کم از کم ایک تا ہوے مایا رضائی یصدقنی او میری تصدیق کر دے اے سچ تے آکھدا ہے یا عام لفظاں وچ میں تانوں سمجھاون واسطے آکھن لگا حضرت موسی علیہ السلام اللہ کولوں صدیق منگدے پے کے پے منگدے صدیق پہ منگدن اتھا ایک جملہ معترضہ دے طور تے آکھ دیندا موسیٰ علیہ السلام اللہ کولو صدیق منگدے نے تے جدے میرے نبی دا وار آیا آمنہ دے لال دا نمبر آیا اللہ بن منگے ابو بکر جھولی چپا دیتا وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ أَخِشْدُدْ بِهِ أَزْرِي أَشْرِكْهُ فِي أَمْرِي تَبْلِيغَ لِأَمْرِهِ میرے نال شریک ہو بنجے میرے رب نے فرمایا قَدُوتِيتا سولک یا موسیٰ موسیٰ جڑی جڑی شے منگیا میں تن دے دیتی ہے حضرت موسیٰ منگیا کہندے کولو منگیا کس کولو منگیا میرا بھائی ایک ٹائم تے میں سبق مل گیا جدو بھی کوئی کام ہوے مشکل وچ پھسیا آیا ہوے کسی ضرورت دی ضرورت ہوے کوئی حاجت پئی ہوئی ہوے تے کس دے کولو منگیا کر کس دے کولو کیوں اس واسطے کہ اللہ تو سوا حاجت روا کوئی نہیں ہاں جی کسی کوئی اور غیر فریاد رس ہو ہی نہیں سکتا سارے جے محتاج ہوندے نے تے جڑا محتاج کولو بن کے منگے پنجابی چ کہہ دین بھکھے بھکھے کولو منگیا تے دوواں نوں غش پے گیا کیوں جی بھکھے بھکھے کول جون کے منگے تا فائدہ کوئی نہیں میرا بھائی اے ساری کائنات جو کچھ تے نظر پہ آندئی اے ابن آدم پہ نظر آندئی او نبی ہوے ولی ہوے غوث ہوے کتب ہوے ابدال ہوے اوتار ہوے زندہ ہوے مویا ہوے کوئی بھی ہوے اللہ دا قرآن آدا ہے ایھا الناس انتم الفقراء الى اللہ تساں سارے کہ وہ تواڈے علاقے وچ تواڈے علاقے فقیر دیون والے او بھرامو فقیر دیون والے جو آکھتے اللہ آکھدا تساں سارے فقراء اے فقراء جمع ہے فقیر دی اللہ دا تساں سارے میرے دربار دے مانگت تے سوالی سارے توت سوالی کو منگنا چاہیے او بھائیو اس واسطے موسیٰ علیہ السلام دے اس کلام تو سبق ملیا میں تے تہن قرآن سبق پہ دیندا ہے جے زبان وچ لکنت ہوے تے دور کرن واسطے درخواست کس نوں دیو کسے دربار تے نہ منجو مشکل وچ پھسے پے ہوو کسے ہور ال نہیں کیڑے ال بنجا گیا کرو اس سے دے دروازے تے گئے کرو اس واسطے ایک آکھن والا اردو دا بندہ اردو بولن تے لکھن والا او آدا ایک در ہے سجدے کے قابل ایک در ہے سجدے کے قابل ایک گھر ہے طواف کے قابل ایک پتھر ہے چومنے کے قابل سمجھ گئے ہو ایک در ہے سجدے کے قابل ایک گھر ہے طواف کے قابل ایک پتھر ہے چومنے کے قابل ایک در وہ کس کا در ہے کس دا در ہے اللہ دا در ہے سجدے دے قابل اور کسے دا
قبر سجدے دے قابل نہیں ہے، کوئی دربار سجدے دے قابل، کوئی قبر سجدے دے قابل، کوئی حجر شجر سجدے دے قابل نہیں ہے۔ ایک در ہے سجدے کے قابل، ایک گھر ہے طواف کے قابل۔ ایک کو گھر ہے جس کا طواف جائز ہے، اس تو سوا کسے گھر دا طواف، کسے قبر دا طواف، کسے دربار دا طواف جائز نہیں ہے۔ وہ گھر ہے بیت اللہ، اللہ دے گھر دا طواف ہے۔ ایک پتھر ہے چمن دے قابل، کیڑا پتھر کیڑا تے تو ہر قبر دا چمی پہ ہوندا تے تن آکھی تے ود ناراض ہو جانا۔ اللہ تن ہدایت دے دے۔ آنکھوں چا اللہ اکبر۔ گل کرنا چاہتا ہے میرے بھائیو، منگن تو بعد جس کو لو منگ دے او دے دیندا ہے، نبی اللہ کو لو منگ دے اللہ دے دیندا ہے۔ پر جب وارا آیا آمنہ دے لال دا، نمبر آیا عائشہ دے سرتاج دا، نمبر آیا ختیجہ دے شوہر دا، نمبر آیا ابو بکر عمر دے یار دا، نمبر آیا عثمان و علی دے سسر دا، نمبر آیا زینب رقیہ فاطمہ دے ابے دا، نمبر آیا حسنین کریمین دے نانے دا۔ میرے رب نے انتظار نہیں کروایا کہ میرا نبی منگے تا میں دیواں، میرا نبی ستا پہ آئے، سکھ دی نیند ستا پہ آئے، جبریل امین آ کے کیا دا علم نشرح لک صدرک، علم نشرح لک صدرک۔ مسیح تو باہر نکل کے کھائے مولوی نبی نو منیندے ہی نہیں۔ علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ ایک تھوڑا جا تسا میرا ساتھ دے سو بولے سو، تسا ایک لفظ بولنا کا، بس تسا کا بولنا، میں پڑھدا ویسا تسا نال صرف ایک لفظ ایک بولدا میں تفنن کلام ہے، تفنن کلام ہے، علماء کل معذرت میں بڑا ڈردا بول دیا، بڑا ڈردا جٹ جا بندہ زمیندار تے حضرت مولانا عبدالرحیم نظامی صاحب دا ایک کچھ دست شفقت ہے، او میں حکم دے دیں میں حاضر ہو بیندا، ورنہ میں جٹ جا بندہ زمیندار کو مولوی کو گھاٹی وہاں اللہ کرے اللہ علماء حق دی جٹیاں وچ قیامت والے دن کھڑا کر دے۔ او کدے مولوی کن بھی آمین آکھی چا کرو۔ عرض کرنا چاہتا تسا ایک لفظ آکھنا تفنن کلام دی صورت عرض کرنا گا۔ رب ذوالجلال فرمائیں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ میرے پالنہارا اے طرز تکلم بڑا خوبصورت ہے، اے تیرا کلام میرے نبی دے نال کرنا بڑا خوبصورت کلام ہے۔ تو جب بھی کلام فرمائیں دے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آکھ دے اے تیرے واسطے علم نشرح لک، ان تسا کا آکھنا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ سمجھ آ رہی ہے؟ اگا ترو والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك یتیما فآوى ووجدك ضالا فہدى ووجدك عائلا فأغنى۔ کاکا دنال میرا اللہ میرے نبی پہ خطاب کرندا، اے بھی تیرے کن، اے بھی تیرے کن، اے بھی تیرے واسطے، اے بھی تیرے واسطے سینہ کھولیا تا اللہ کا تیرے واسطے، بوجھ ہٹایا تا تیرا میرے پیغمبر
الذی انقض ظہرک، اے تیری کمر نو جڑا چکائی کھلوتا، اے تیری کمر واسطے میں بوجھ اٹھا دیتا، میں تیرا ذکر بلند کیتا تیرے واسطے، میرے پالنہارا کیڑا خوبصورت تکلم پہ کریندا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال، میرا رب آکھدا ہاں ہاں میں عرشاں تو گل کریندا ماں، گال کریندا ماں اپنے محبوب دے نال، میں کا دے نال خطاب اس واسطے کریندا ماں، میں عرشاں تو انج کریندا ماں، میرا نبی فرشاں تو بلیندا ہے تکیہ دے سبحانک اللہم و بحمدک، او کا یاد لے سبحانک وبحمدک وتعالی جدک ولا الہ غیرک اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک ونتوکل علیک ونثنی علیک الخیر ونشکرک ولا نکفرک ونخلع ونترک من یفجرک اللہم ایاک، زور نہ لاکھو، اللہم ایاک نعبد ولا تون دعائے کون وہ نظامی صاحب گل سنا رہے سن میں نے اتے بیٹھے سن تھک گئے، اچھا میں 7 گھنٹے دا سفر کر کے آیا کوئی نہ تھکیا تساں، وہ بڑے نفیس لگے علاقہ ہی نفیس ہے اس واسطے تو سبھی نفیس ہو گئے ہوں تک بازارت بھی تھا دیکھو آلہ ہے جی مبارک ہو اے جل کے رکھائے رہے مطلب سال کے بعد تسے پھٹے کھلوتے ہو وہ فرما رہے چور کہ ڈاکہ مارا پولیس والے آئے تو انہیں چوروں پکڑنا آئی، سارے لوگ نس گئے تھے، ایک بلوچ پکڑا گیا سادہ جہائی وہ پکڑا گیا، اس کو تھانے دار دادا اوے تو چور ہے، اس آقا میں مسیح بچے پڑھے نا میں کتھوں چور ہاں، اس آقا جب بچے پڑھے دعائے قنوت سنا میرے ہی اسی نہ دی اسی اس آکھیا صاحب دعائے قنوت جڑے نا اے صرف آل رسول کو آندی ہے باقی کسے کو نہیں آندی، اس آکھا ہے وہ مولوی اے صرف آل رسول کو آندی ہے اور کہ جھوٹ بولیں گے، اس آکھا جنی تو تم سنا ایسے چو صاحب بھی تھلے چھوڑ دو اس میں جان دو اللہم ایاک نعبد ولا زور نال بولو ولا چلو میں ہی پڑھدا رہندا تساں سن تو صحیح ولا نصلی ونسجد وإلیک نسعی ونخفض ونرجو رحمتک ونخشى عذابک ان عذابک بالکفار ملحق، میرا پیغمبر مدینے تو نکلے آئے صلی اللہ علیہ وسلم، مدینے تو نکل دے پہنے اوزل خلیفہ دا مقام آیا ہے، پیر علی تے آئے نے احرام پدہ ہویا ہے، نفلیاں پڑیاں نے تے نفل پڑھ کے میرے پیغمبر دی زبان تے آندہ ہے لبیکا اللہم لبیکا لبیکا لا شریک لک لبیکا ان الحمد والنعمت لک والملک لا شریک لک، میرا نبی زمین تے باقی جس ویلے میرے تذکرے کریں دے او پیتا دے سبحانک اللہ تو شریکاں کو لو اچھا کھو تو شریکاں کو لو پاکے، نہ تیری ذات وچ کوئی شریک ہے نہ تیری صفات مختصہ وچ کوئی شریک ہے، سبحانک عیباں کو لو پاکے، کمزوریاں کو لو پاکے، اولاداں کو لو پاکے، بیوی کو لو پاکے، لم یلد ولم لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا، اے باہر کار حقیقت قل هو اللہ احد، پہلے گہبان تنو جانے تو اللہ
صمد لم یلد یارم ولم یولد بہر جا دستگیر لم یکن حافظ ترا ناصر لہو کفوا اچھا کھو اللہ سبحانہ کا تیری ذات شریکہ کو لو پاکے اللہ تیرے جیا کوئی نہیں متخذ اللہ صاحبتن ولا ولدا میرا نبی زمین تے کھلوتا ہوندا یا گل کریندا قل الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا میرا پیغمبر میرے تذکرے کرندہ وہ بھی تاڑے سبحانہ کا ببے حمد کا بتبارک اسمو کا برکت اللہ نام بھی تیرا ہے ولا الہ غیرو کا تب میں اتو گل کرندہ اپنے نبی دے نال تب میں کیا دا علم نشرح اللہ کا صدرہ کا مبزانا انتا بزرہ کا اللذی انقذ زہرہ کا ورفانا زور نہ پڑھو رفانا میں تن بلند چا کیتا ہے کیڑا بلند کیتا ہے کیڑا بلند کیتا ہے کیڑا بلند کیتا ہے اللہ پاک فرما دے والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة اخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى ایڈیاں بلندیاں تے لے گئے ایڈیاں بلندیاں تے رفعنا لکا ذکر کا اتنا میں تیرا ذکر بلند چا کیتا میں تیری شان بلند چا کیتی میں تیرا مقام بلند چا کیتا اتنی بلندی تے لے گیا او میرے بھائیو میرے بزرگوں میرا نبی اتنا اچھا ہو گیا 14 طبق دی کائنات تھلے میرا نبی اتے 14 طبق دی کائنات تھلے آمنہ دا لال پر کمال میرے نبی دا کمال کی وے کمال میرے نبی دا ہی وے آج ساڑے کو اگر کوئی بندہ کونسلر بن منجے تب برادری کو چھٹ گیا سلام شلام تے جی ایم پی اے بن منجے تا علاقے کو جان وہ 5 سال تو بعد واپس آندا تے خدا نہ کرے بن منجے وزیر حراما کو لگی گیا سمجھ گئے ہو یعنی سٹیپ بائی سٹیپ تھوڑے تھوڑے سٹیپ چڑھدا بنجے اتاں ویندا کہ پچھلے نہیں میں گل سمجھانا چاہتا اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم جتنا اچا ویندا ہوندا اوہدے تے پچھلیاں نو بھول ویندا جس نو اسلام آباد پریزیڈنٹ ہاؤس جگہ مل ونجے وہ شاہ صدیق راسی ہاں نہیں رہندا نا اس میں تے گننا سی تو لوگ کوئی پڑھے لکھے لوگ بھی جٹ قسم دے لوگ گفتگو دا سلیقہ کوئی نہیں انہاں لوگوں نوں رہن سہن دا پتہ کوئی نہیں وہ بھول رہے سی اپنے آپ نوں کہ میں بھی ایتھے جمیا تے پلیا ساڈے علاقے تابن پتہ نہیں تساں نہیں بندہ وہ چنگا جڑا پیچھ نہ بھولے
بندہ وہ چنگا جڑا اپنا پیچھ نہ بھولے، لیکن ساڈے کول ایک رواج چل گیا، تھوڑا اتنے ہویا تو پچھلے نو بھول گیا، اتنا گیا تو انہوں نے بھول گیا، اتنا گیا تو انہوں نے بھی بھول گیا، سارے نو بھولیا۔ لیکن مسلمانوں، میرا نبی اس مقام تے پہنچیا اس مقام تے کوئی نبی نہیں گیا۔ اس مقام تے اتے میرے رب دی شان تے تھلے میرے نبی دی شان، اتنی بلندی تے پہنچ گئے تے اللہ کیا آکھیا؟ وہ تحفے پیش کیتے میرے دربار میں، التحیات للہ والصلوات والطیبات، اللہ کو فرمایا السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ مسلمانوں توجہ کرائے، توجہ، اتنی بلندی تے میرا نبی پہنچ گیا، اتنے عرفہ مقام تے پہنچ گیا، اتنی بلندیاں تے پہنچا، بلندیاں دی انتہا ہو گئی، اتنی رفعت اتنی شان میرے نبی دی بن گئی، اتنی بلندی تے پہنچن دے باوجود جدو میرے رب نے فرمایا السلام علیکہ ایھا النبی، میرے سلام بھی تیرے تے، میریاں رحمتاں بھی تیرے تے، میریاں برکتاں بھی تیرے تے، میرے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ دے دربار وچ آکھیا میرے مولا سارا کچھ میرے تے، میں تا پیچھے ستی ہوئی امت چھوڑ کے آیا۔ السلام علینا والا ورفعنا لکا۔ باقی انشاءاللہ جو زندگی رہی ملاقات ہوئی اس کو میں اقدام بیان کرساں، اللہ میں تے تھان عمل دی توفیق عطا فرمائے، آمین آکھو۔ چونکہ میری جماعت دے مرکزی رہنما مفسر قرآن حضرت مولانا علامہ احمد شعیب خان صاحب تشریف لے آ چکے، ویسے بھی نظامی صاحب چونکہ نظام الاوقات بڑے سخت، نظام الاوقات بڑے سختن، تب میں انہاں دے نظام الاوقات دی خلاف ورزی کرن دی جسارت بھی نہ کریں، کیونکہ وقت دے مطابق ایک منٹ اتے ہو گیا، اس دی معذرت کرے سا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔